الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین نے ساری اولاد آدم چو انبیاء علیہم الصلاۃ والسلام نو افضل ترین اور اعلیٰ ترین جماعت بنایا اور پھر تمام انبیاء چو
آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ افضل و اعلی بہتر و برتر بن کے تشریف لے آئے. جس طرح ساری مخلوقات چوں انسان نو افضل بنایا، سارے انساناں چوں انبیاء دی جماعت نو افضل بنایا، پھر سارے انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام نو افضل بنایا. اسی طرح انبیاء علیہ السلام دے بعد پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، انہاں نو رب العالمین نے انبیاء دے بعد افضل ترین جماعت بنایا. اور جو میرے ذمے عنوان لگایا گیا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ، آپ دے پروانے، جنہاں نے پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد قدم قدم تے امتحان، ہر قدم تے آزمائشاں، قدم قدم تے پریشانیاں، مصائب و آلام دا سامنا کرنا پیا، لیکن انہاں اللہ ذوالجلال دا قرآن بھی نہیں چھڈیا اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی بھی نہ چھڈیا. ہر قدم تے آزمائشاں، امتحاناں اور پریشانیاں چو گزر کے بھی رب العالمین دی توفیق دے نال صبر و استقامت دا مظاہرہ فرمایا. کیونکہ رب العالمین نے اہل ایمان نو پابند بنایا اور آرڈر فرمایا. آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا. اہل ایمان نو رب العالمین مخاطب نے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپ مومن کہلانے والوں، اذا لقیتم فئۃ فاثبتوا، جدوں دشمنان اسلام نال تہاڈا آمنا سامنا ہوئے، اسلام دیا مخالفاں ویریاں نال تہاڈا ٹکراؤ ہوئے، اذا لقیتم فئۃ فاثبتوا، جدوں دشمنان اسلام نال تہاڈا مقابلہ ہوئے تے رب العالمین پیارے پیغمبر جناب محمد، او ذرا کہہ دیو پیار محبت نال صلی اللہ علیہ وسلم. حافظ مقصود صاحب آندے سر کہ اگلیاں کرسیاں علماء واسطے رکھیاں نے، نہ علماء آؤن تے نہ پڑھن، ہاں تے نہ اے کرسیاں تے کوئی بندہ. او مولوی صاحب ایدی آواز تے ذرا ٹھیک کر دو، تہاڈی مہربانی. غور فرمانا ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے توجہ کرنا. اللہ ذوالجلال فرماندے نے اذا لقیتم فئۃ فاثبتوا، ثابت قدم رہنا ہے، اپنے پیروں تے پکیاں رہنا ہے.
میرے کھاتے نہ پایا دے علماء واسطے ہی رہن دیو جتھے جتھے جگہ ملدی اوتھے اوتھے تشریف رکھو. چلو خیر تسی بھی علماء کرام ماشاءاللہ طلباء اعظام آ گئے نے علماء کرام بھی آن گے تے بیٹھن گے. بہرحال توجہ ذرا میرے ور رکھو. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما اور تربیت پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام امت دی تربیت فرما رہے نے. قرآن آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام تے نازل ہو رہا اور امت دی تربیت کیتی جا رہی ہے سبق دیتا جا رہا. اللہ ذوالجلال فرماندے نے اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. جدوں دشمنان اسلام نال تہاڈا آمنا سامنا ہوئے اپنے پیراں تے پکیاں رہنا ہے. اللہ ذوالجلال دی رضا دی خاطر اپنے مالک دی خوشنودی حاصل کرن دی خاطر میدان جنگ وچوں کنڈ دکھا کے نہیں نسنا. اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے زندگی دے اندر ہر قدم تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت دی خاطر اور اللہ ذوالجلال والی کرام دے قرآن دی خاطر واقعتاً ہی جدو انہاں دیاں زباناں تو کلمہ حق ایک دفعہ بلند ہو گیا اور انہاں دیاں زباناں نے اپنے انداز دے نال اس بات دا اظہار تے اعلان کر دیتا اپنی زبان تو اس بات دا اقرار کر لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ایسا ایمان بنایا ایسا یقین تے ایسا عقیدہ بنایا اور ایہی پیارے پیغمبر علیہ السلام سبق تے درس دین واسطے آئے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام سبق دے رہے نے اور جدو آقا نے اپنی دعوت دا آغاز فرمایا نا آپ نے فرمایا سی مکے والے قولو لا الہ الا اللہ مکے والے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں رب دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں اللہ دے علاوہ کوئی عزتاں دینے والا نہیں رب دے علاوہ کوئی نفع دینے والا نہیں اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں. آمنہ دلال علیہ الصلوۃ والسلام سبق تے دعوت دے رہے نے. پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے جدو اپنی زباناں تو اس بات دا اقرار کر لیا کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں قدم قدم تے پریشانیاں دا سامنا کرنا پیا قدم قدم تے پیغمبر دے جانثاراں نال امتحاناں دے وچوں گزرنا پیا. اور آئیے ذرا صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑائیے. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دے پہلے غلام تے پہلے آپ دے جڑے جانثار نے اللہ اللہ سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اللہ تیرے پاک پیغمبر دے پروانے جتھے جتھے لیٹے نے انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او عظیم شخصیت نے او عظیم ہستی نے کہ جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی دعوت نو سنیا اے نہیں مطالبہ کیتا کہ جناب اے تے دسو کوئی دلیل لے کے آئے ہو کہ نہیں. میرے پاک پیغمبر نے دعوت حق دیتی ہے آپ نے دعوت اسلام دیتی ہے. اے نہیں فرمایا جناب کوئی معجزہ لے کے آؤ کوئی دلیل لے کے آؤ. میرے آقا علیہ السلام نے فرما دیتا تے جناب ابو بکر نے پیارے پیغمبر دا کلمہ پڑھ کے دکھا دیتا ہے. بڑے دلائل نہیں منگے معجزات دا سوال تے مطالبہ نہیں
کیتا تے پھر جدوں پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہے پھر جناب صدیق دی زندگی تے نظر دوڑاؤ نا قدم قدم تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی نے ابتدائی سلام میں گجرا والے دے باسیوں اردا گرد تو آن والے پروانیوں قرآن و سنت دیو جماعتاں بن جان جماعتاں تیار ہو جان پھر آن والے بڑے او دے وارث بھی آ جاندے نے پھر او دے راہبر تے رہنما بھی آ جاندے نے او دے واسطے قائدین بھی مل جاندے نے اصل کارکن او جنہاں دا خون اونا جماعتاں دیاں بنیاداں دے اندر ہویا کردا اونا ورکراں تے کارکناں دی اہمیت نظر دوڑاؤ کیسے کیسے امتحان چو گزرتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی جماعت دے ابتدائی ورکر آپ دی جماعت دے پہلے کارکنان جیڑے نے سیدنا جناب صدیق اکبر نے انج سہنے کعبہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی مکے والے آنے میرے پاک پیغمبر دے گل پاک دے اندر کپڑا پایا وٹ چاڑ دینے بیل تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کسے نے آکے خبران دیتیاں اطلاعان دیتیاں کہن لگے ابو بکر ویکھنا ذرا تیرے محمد نو کنج ستایا جا رہا کنج پریشان کیتا جا رہا ہے کتھوں دا کو ساڈے ارگا او دے واسطے کئی بہانے تلاش کردا او دے واسطے ویندا کہ میرے نال ہور کو ساتھی ہے وے کہ نہیں او دے واسطے ویندا میرے کول اسلحہ ہے وے کہ نہیں میرے کول اپنے بچاؤ واسطے کوئی ہتھیار ہے وے کہ نہیں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جان دی حفاظت کرن واسطے کتے ایسا نہ ہوئے کہ مینوں او دی کو تکلیف تے نقصان پہنچے اللہ اللہ ابو بکر میں تیری عظمت تو میں قربان جاواں تے صدقے جاواں آمنہ دے لال علیہ السلام دے غلام نے اے نہیں ویکھیا سوچیا ہی نہیں انج مجمع عام دے وچوں چیر دے چلے جا رہے نے تے نال اپنی زبان تو کہندے جا رہے نے اتک تلون رجلا ان یقول ربی اللہ اور مکے والے اس آدمی نو اس واسطے قتل کرنا چاہندے ہو اس واسطے مارنا چاہندے ہو اس واسطے رستے ہٹانا چاہندے ہو تانوں ایک اللہ دی توحید دی دعوت کیوں دیندا ہے اتقتلون رجلا ان یقول ربی اللہ اونا بدبختاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام نو پکڑیا حضور علیہ السلام نو چھڑ دیتا ہے پیارے ابو بکر صدیق نو پکڑیا اینا ستایا اینا ماریا ہے کہ جناب ابو بکر بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے قبیلے والے اگے بڑھے اپنا خون سی نا رشتہ دار اگے بڑھے آقا برادری والے اگے بڑھے اینا پیارے صدیق اکبر نو چھڑایا آپ نو زخمی حالت دے اندر بے ہوشی دے عالم دے اندر گھر تک پہنچایا گیا ہے لوگ خبراں لین واسطے آ رہے نے لوگ تیمارداری کرن واسطے آ رہے نے لوگ بیمار پرسی کرن واسطے آ رہے نے تے جناب ابو بکر بے ہوشی دے عالم دے اندر نے واہ ابو بکر میں تیری محبتوں بھی صدقے جاواں ذرا آنکھ کھلی نا ذرا ہوش آیا نا ماں سرانے بیٹھی ہے جلدی نال اگے بڑھ کے آندی ہے میرا لال اٹھنا کچھ کھا لے کچھ پی لے تے عرض کر دے نے امی کھان پین دیاں گلاں بعد وچ ہون گیاں پہلا اے تے دسو میرے محمد دا کی حال ہے صلی اللہ او کہہ دیو صلی اللہ کہہ دیو صلی اللہ
اینا عظیم شان اجتماع تہاڈی آواز گھنٹے گھر تک نہیں پہنچن ڈئی وچ گھنٹہ گھر ہے ماشاءاللہ پنڈال دے تے آواز ٹھیک کر دی آواز نہیں ہے آواز ٹھیک کر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلام نے جیڑا جواب دیتا فرمان لگے امی کھان پین دیاں گلاں بعد وچ ہون گیاں پہلا اے تے دسو میری سرکار دا کی حال ہے اللہ اللہ ماں کہن لگی میرے بیٹے میں کتھوں پتہ کر کے آواں تیرے نبی دا کتھوں پتہ کراں تیرے پیغمبر دا فرمان لگے ام جمیل کولوں جا کے اور ام جمیل حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی ہمشیر ہے کلمہ پڑھ چکی ہے مسلمان ہو چکی ہے لیکن اجے اپنا اسلام ظاہر نہیں کیتا کہنے لگے ام جمیل نو جا کے پوچھو نا ام جمیل کول ماں گئی ہے پوچھن واسطے سوال کرن واسطے کہنے لگی ام جمیل ابو بکر پوچھدا تواڈے محمد دا کی حال ہے حالات اننے پریشان کون نے ام جمیل نے بھی گل کہن تے کرن تو انکار کر دیتا ہے اللہ اللہ بالآخر کہن لگی میں سنیا کہ تیرے بیٹے ابو بکر نو لوکاں نے ماریا پریشان کیتا چل ذرا میں او دی خیر خیریت دریافت کر آواں پھر ام جمیل تے جناب ابو بکر دی والدہ نال لے کے جناب ابو بکر نو میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے آقا دار ارکم دے اندر تشریف فرمانے ابو بکر تشریف لے آئے میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ انور تے نگاہاں پئیاں آمنہ دے لال علیہ السلام نے پیارے ابو بکر دا زخمی چہرہ تکیا بعض سیرت نگاراں نے لکھیا کہ میرے پاک پیغمبر نے ابو بکر دے متھے دا بوسا دیتا ہے تے جناب ابو بکر دی خیر خیریت دریافت فرمائی ابو بکر عرض کر دینے سونیا میں ایک عرض لے کے آیا میں ایک گزارش لے کے آیا 10 پیارے کی آنا ہے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی میری گزارش ہے میری امی واسطے دعا کر دیو اللہ میری امی نو اسلام دی دولت عطا فرما دے سبحان اللہ اپنیاں ماراں بھول گئیاں نے اپنے دکھ بھول گیا نے اپنیاں پریشانیاں بھول گئیاں نے اسلام دی خاطر اپنے سارے مصائب بھول گیا نے اسلام نال انی محبت آمنہ دے لال علیہ السلام نال انی عقیدت اور قرآن نے اعلان فرما جنت ایویں نہیں لبدا اسے واسطے قرآن نے کیا اللہ فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر الا ان نصر اللہ قریب اللہ ذل جلال فرما رہے ہیں اما حسبتم ان تدخلوا الجنہ کیا تساں گمان کر لیا کہ جنت دے اندر داخل ہو جاؤ گے ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم اجے تے تانوں اونج دے دکھ آئے ہی نہیں اجے تے تانوں انہاں مصیبتاں چوں گزرنا ہی نہیں پیا اجے تے تانوں
سانو اونا پریشانیاں دا سامنا کرنا ہی نہیں پیا تواڈے تو پہلا جیڑے لوگ گزر چکے نے اونا دی حالت کیفیت ایویں اونا دے سراں تے آریاں رکھ کے تے چیر دیتا گیا اونا دے جسماں تو لوہے دیاں کنگیاں نال ہڈیاں تو گوشت جدا کر دیتا گیا اللہ اللہ لیکن اونا دی زبان تے ایک کوئی کلمہ جاری ہے اللہ احد اللہ احد اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ اللہ ذل جلال فرماندے نے میں قرآن تیری عظمت تو صدقے جاواں احسب الناس ان یترکوا تساں گمان کر لیا انہیں جی جان چھٹ جائے گی بس جناب کلمہ پڑھ لیا مسلمانہ دے گھر پیدا ہوئے سجے کانے چ مولانا نے اذان کہہ دیتی ہے لو جی کھبے کان اندر تکبیر ہو گئی ہے بس جناب ساڈے جمن دا مقصد پورا ہو گیا مر جاواں گے تے مولوی صاحب نے نماز جنازہ پڑھا دینا بس اتنا ہی کافی ہے مسلمان ہونے واسطے اللہ ذل جلال فرماندے نے اساں ویکھنا اساں آزمانا ہے فلا یعلمن اللہ الذین صدقوا ولا یعلمن الکاذبین گجراں والیاں زبان تو کلمہ حق کہنا بڑا ہی اوکھا ہے لیکن کلمہ پڑھ کے او دیتے پکیا رہنا اس تو بھی بڑا اوکھا ہے کلمہ زبان تو کہنا بڑا مشکل ہے کہہ کے او دیتے پکیا رہنا اس تو بھی زیادہ مشکل ہے اللہ فرماندے نے فَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ اساں ویکھنا تواڈے چوں اپنے دعوے وچ سچا کون ہے اساں ویکھنا ہے تواڈے چوں اپنے دعوے وچ جھوٹا کون ہے پیراں تے پکا کون رہندا ہے اپنے پیراں تو ہل کون جاندا ہے اپنے پیراں تو بدل کون جاندا ہے ڈگمگا کون جاندا ہے میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ ایسے پکے ہوئے نے دنیا دی کوئی طاقت اونا دے قدم ہلا سکی بولو ہلا سکی آمینہ دے لال علیہ السلام دے غلام ایسے پکے ہوئے نے دنیا دی کوئی طاقت اونا دے پیرانو جنبش نہیں دے سکے ظلم دیاں اندھیریاں چل دیاں رہیاں چکھڑ چل دے رہا لیکن پہاڑ دی طرح اور سینہ تان کے کھڑے نے اور زبان تو ایک کوئی گل کہہ رہے نے لا الہ الا اللہ رحمان فرما رہے ہیں فَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ ایک گل اور سمجھ لو کہ پیراں تو پھر جان والا انج دا بندہ سیاست وچ وارا نہیں کھاندا اور جنوں تہاڈی زبان چ
पंजाबी च लोटा लोकी आंदे ने ना, और लोटा सियासी जमातां नू वारा नहीं खांदा, लोटे मजहबी जमातां नू वारा नहीं खांदे। 4 दिन उधर कट के आया, उधरों मफाद मुक्या ते इधर आ गया, इधरों खत्म होया ते उधर चला गया। और लोटे सियासतदानां नू वारा नहीं खांदे ते मजहबी जमातां नू वारा नहीं खांदे ते मेरे रब नू भी वारा खांदे। हौली हौली बोलते जिवें तुहाडा भी लोटे बनन दा प्रोग्राम है, और रब नू भी तौहीद विच लोटे वारा खांदे। इसे वास्ते अल्लाह दे फजलो रहमत दे नाल अहले हदीस दा तुर्रा इम्तियाज है। अल्लाह ने इनू एजाज ते मकाम बख्शिया है कि अहले हदीस दा सर जेड़ा है ए जदों झुकदा कल्ले अर्श वाले खुदा अगे झुकदा। तकबीर मसला क्या कि मसला क्या है हदीस तौहीद सुन्नत तौहीद सुन्नत शेर रब्बानी अलामा रब्बानी। और गल सुनो मेरी, रब्बानी अलामा रब्बानी। मेरी खैर है अल्लाह तुहानू सलामत रखे, हमजा तूर अल्लाह इनू भी सलामत रखे। लई एडना खप गया ते तुसी खैर नाल टस तो मस नहीं होए, और तुहाडी आवाज कम अज कम शेहूपुरे मोड़ तक ते जानी चाहिए है। अल्लाह तुहानू सलामत रखे। गौर फरमाना, लो उम्मीद है झट निकल जाएगा हुण तुहाडा। मोहम्मदी साहब अल्लाह दे फजलो रहमत देना, गौर फरमाना जरा। अल्लाह जुल जलाल वल इकराम फरमा रहा ने फला यअलमन अल्लाहुल्लज़ीना सदकू वला यअलमन अल काज़िबीन। असा वेखना अपने दावे विच सच्चा कौन है, अपने दावे विच झूठा कौन है। और वेख जेड़े सच्चे मुहिब्बे मुस्तफा ने, और दावे करने बड़े सौखे ने, लेकिन अमली मैदान विच सोने आना बड़ा औखा है। दावे बड़े सौखे ने, दावे वास्ते दलील अपने अमल तो मुहैया करना ये बड़ा मुश्किल है। और जाओ सानू इस्लाम दी कदर की है, सानू ईमान दी कदर की है। मैं ते कहा करना वा इस्लाम दी कदर पुछनी है, जाओ मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे गुलामां नू पुछो इस्लाम दी कदर पुछनी जे। जाओ उन्हां कोलों जिन्ने मां सुमैया ने अपने जिस्म दे टुकड़े कराने गवारा कर लिया, लेकिन हक दा दामन ना छड्डिया। ईमान दी कदर पुछनी है, सैयदा ज़नीरा तो जाके पुछो जिन्हां ने अपनी अखां अंदर लोहे दियां गर्म सलाइयां फिरवा के अपनी बिनाई जाया कराना ते गवारा कर लिया। ईमान ते इस्लाम छड़ना गवारा ना कीता। और सोनिया इस्लाम दी कदर पुछनी है, ईमान दी कदर पुछनी है। जा जाके उन्हां तो पुछो जिन्हां नू जनाबे खुबैब आखिया जांदा, इंज सूली ते टंगे ने जान देना गवारा कर लिया, लेकिन दामने मुस्तफा छड़ना गवारा न कीता। ईमान ते इस्लाम दी कदर पुछनी है। जाओ जाके तप दिया रेतां ते लेटे मेरे बिलाल कोलों पुछ लो, इंज जालिम उमैया ने थले जमीन ते अग दे अंगारे बिछाए ने, अंगारियां दे बिस्तर दे उत्ते मेरे प्यारे बिलाल नू लिटा दिता है। बिलाल दे सीने दे भारी पत्थर टिका दिता गया है। और मेरे प्यारे बिलाल आहद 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 दियां सदावां बुलंद कर देने ओ मैया जालिम नाले डांगा मारदा पिया, नाले तशद्दद दा निशाना बनांदा है पिया, ते नाल आंदा बिलाल गल सुन, मैं सुनिया तू वाकई मुहम्मद दे मिशन ते पक्का हो गया। और मौला ने बड़ा प्यारा तर्जमा कीता, फरमांदे ने कहंदा ओ मैया तैनू मुल ले आया मैं, कहंदा ओ मैया तैनू मुल ले आया मैं।
بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن اج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکاردا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ہو قربان جا بلال تیری عظمت تو اے نہیں آکھیا اور نہیں چوری صاحب تانوں ایویں بھلیکھا لگا تانوں کسی نے غلط رپورٹنگ کیتی ہے اور چوری صاحب تانوں غلط کسی نے خبر دیتی ہے اے انٹیلیجنس دی خبراں ٹھیک نہیں جناب ایویں تانوں کسی نے دسیا او باشو اسی جماندرو ہی تہاڈے خادم ہاں چھڈو پرا کناں دیاں گلاں پیچھے نا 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 اور میرا بلال بڑا چودھری نہیں سردار نہیں سرمایہ دار نہیں کوئی وڈیرا نہیں ہے غلام ہے پلے شاہ کوئی نہیں ہے غریب ہے تے چودھری مکے دیاں اکھاں چ اکھاں پا کے کھڑے نے سینہ تان کے کھڑے نے تے پتہ کی آندے نے اوے او میاں گل سن لے پوج پوج بت ساری عمر لنگا لئی میں پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو گئے میں عمر گوا لئی شکر خدا دا دولت ہن شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی پڑھ لیا اے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں پھر نبی دے اس غلام نے اس پیار تے محبت دا اظہار فرمایا اللہ دی قسم ہے پھر عرش والے رب نے بھی بلال دیاں محبتاں دا مل پایا آمینہ دے در یتیم نے بلال دیاں عقیدتاں دا مل پا دیتا ہے ربا کیویں مل پایا فرمایا بلال نو اساں او اعزاز دے مرتبہ عطا فرمایا بلال چلدا زمین دے اے دیاں جتیاں دا کھڑا کر رب دیاں جنتاں وچ جا رہا ہے اے رب نے مول پایا آمینہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام میری سرکار نے اس ورکر دیاں محنتاں دا کی مول پایا اس ورکر دی محبت دا کی مول پایا ہے اور گجراں والے او ساتھیو مول پہن لگا ہے قیامت تک دے آن والے لوگوں اس بات تو تاریخ آگاہ کر دی رہ گئے اور قیامت تک آن والے مسلمانوں تاریخ اس بات دی شہادت دیندی رہ گی کہ جس مسجد دا امام آمینہ دا لال ہوئے گا اس مسجد دا مؤذن پیارا بلال ہوئے گا نبی نے بلال دیاں عقیدتاں تے بلال دیاں محبتاں دا مول پا دیتا ایتھے ہی بس نہیں مکہ فتح ہو گیا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال جی اللہ دے پیارے پیغمبر جی بلال جدوں آہد دیاں صداواں بلند کردا سے ماراں پیندیاں سن تکلیفاں آوندیاں سن تپدیاں ریتاں تے تینوں کسیٹیا جاندا سے بلدے انگاریاں تے تینوں لٹایا جاندا جی آقا سونیا آپ فرماندے نے بلال پھر انج کر اج کعبے دی چھت تے چڑھ جا سبحان اللہ بلال آج پھر انج کر کعبے دی چھت تے چڑھ جا تے زبان تو کہہ دے اللہ اکبر اللہ اکبر
اکبر بلال کعبے دی چھت تے چلے گئے نے حالانکہ کعبے دی چھت تے چڑھنا جائز نہیں اج رب العالمین نے مکہ نبی دی ہاتھ تے فتح کیتا مکے نو حلال کر دیتا پیارے پیغمبر علیہ السلام دا آرڈر تے ہو کر بلال کعبے دی چھت تے چڑھ گیا نے اور میں تے کہا کرنا وا بلال جدوں کعبے دی چھت تے چڑھ کے ایک دفعہ آکھیا ہوئے گا اللہ اکبر تے امیہ دیاں ڈانگاں پھل گئیاں ہون گیاں امیہ دیاں ماراں پھل گئیاں ہون گیاں امیہ دے دکے دیتے دکھ پھل گئے ہون گے بلال دیاں پریشانیاں ختم ہو گئیاں ہون گیاں سبحان اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت و عقیدت دے اندر کیڑا صدمہ جڑا نبی دے غلاماں برداشت نہیں کیتا لیکن دنیا دی کوئی طاقت انہاں دے پیراں دے اندر جنبش پیدا نہیں کر سکی اس واسطے میں آنا وا سانو اسلام دی کی قدر ہے اسلام دی قدر پوچھنی ہے جا میرے یزدانی شہید کولوں ایمان دی قدر پوچھنی ہے میرے یزدانی شہید کولوں پوچھ جن نے بچہ ذبح کروانا تے گوارا کر لیا سینے تے خنجر کھانے گوارا کر لینے دامنے حق چھڑنا گوارا نہ کیتا او ایمان دی قدر پوچھنی ہے جا میرے علامہ شہید تو جا کے پوچھ لے کہ جنہاں نے بمبا دے دھماکیاں نال اپنا سینہ چھلی کروانا تے گوارا کر لیا ہے نہ رب دا قرآن چھڈیا نہ آمینہ دے لال دا فرمان چھڈیا اور نبی دے صحابہ دی عظمت دی خاطر سب کچھ لٹا دیتا ہے لیکن نہ قرآن چھڈیا نہ مصطفیٰ دا نظام چھڈیا اور نہ صحابہ دی عظمت دی دفاع کرن دا پروگرام چھڈیا اور آئیے نوٹ فرمائیے اہل حدیث دا اللہ دے فضل و رحمت دے نال ترا امتیاز ہے اہل حدیث دا اعزاز ہے قرآن دی خاطر سنت مصطفیٰ دی خاطر فرمان پیغمبر دی خاطر عظمت صحابہ دی خاطر میں ایک قدم اور اگے بڑھنا حرمین شریفین دی خاطر آج لوگ اکٹھے ہو رہے ہیں دشمنان اسلام بیت اللہ مسجد نبوی حرمین شریفین انہاں دی نظراں دے اندر کھٹک دینے اور شاید وہ سمجھتے ہیں کہ اسی حرمین شریفین نو معاذ اللہ ثم معاذ اللہ کوئی نقصان پہنچا سکاں گے لوگو اللہ دے فضل و رحمت دے نال میں برملا اس بات دا اظہار کرنا چاہنا کہ مرکزی جمعیت اہل حدیث دا ہر فرزند اور اہل حدیث یوتھ فورس دا ہر نوجوان وہ مر جانا گوارا کرے گا لیکن حرمین شریفین تے آنچ آنا برداشت نہیں کرے گا تکبیر حرمت حرمین پہ حرمت حرمین پہ حرمت رسول پہ عقیدہ توحید پہ عقیدہ توحید پہ ربانی علامہ ربانی حرمین دی عزت دفاع واسطے تیار ہو ہولی ہولی بول دیو تیار ہو اوے ہاتھ اٹھا کے دسو تیار ہو اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث دا بچہ بچہ سب کچھ برداشت کرے گا لیکن قرآن تے نبی دی سنت تے صحابہ دی عظمت تے اور حرمین شریفین دی عظمت تے کوئی سودا بازی نہیں کر سکے گا اس واسطے آئیے علامہ ساجد میر حافظہ اللہ انہاں دی عمارت و قیادت دے اندر حضرت ناظم اللہ دی قیادت و سیادت دے اندر حرمین دے تحفظ واسطے اور دے دفاع واسطے اپنے آپ نو تیار رکھو بلکہ میں تے ایک قدم اور اگے جانا میں نا حرمین اللہ دے او پیارے گھر نے آج گورنمنٹ پاکستان اعلان کرے کہ بیت اللہ اور مسجد نبوی دے دفاع واسطے کوئی جانا چاہتا ہے تے تیاری کر لے کوئی بریلوی پیچھے رہے گا
کوئی دیوبندی رہے گا تے وہابیاں تے خیر اونج اڈ کے ہی ٹر جان، وہابیاں نے اڈ کے ہی اللہ دے فضل و رحمت نہ ٹر جانا. انہاں نو او نکیاں نکیاں ابابیلا بھول گئیاں نے کہ جنہاں کولو رب نے ابرادیاں فوجاں نو نیستو نابود کروایا. اج اللہ دے فضل و رحمت دے نال اگر حرمین شریفین دی طرف میلی نگاہ نہ دیکھیا گیا، اہل حدیث دا ہر بچہ ابابیل بن کے دکھائے گا اور کعبۃ اللہ دا دفاع کرے گا. اللہ مینوں تے تانوں کہ قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اور پیارے پیغمبر علیہ السلام دی عزت و عظمت واسطے جانثاراں نے پیغمبر دے دفاع واسطے اپنا سب کچھ لٹان دی اللہ توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب